وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، اور جس وقت بلند کر رہے سن جناب ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام اللہ دے گھر بیت اللہ دیاں بنیاداں نوں، ربنا تقبل منا تے دعا کر رہے سن عرش والے آئے عمل ساڈے کولوں قبول فرما لے، إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ، بے شک تو سننے والا جاننے والا ہے۔ سامعین محترم، اللہ کم الحاکمین دی حمد و ثناء دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار اور لا تعداد درود و سلام تو بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، حضرت ابراہیم علیہ السلام دے واقعہ نو میں تواڈے سامنے پچھلے 5 خطبہ جمعہ تو مسلسل بیان کر رہے ہیں۔ آج انشاءاللہ الرحمن اس واقعہ دا آخری حصہ اور آخری پہلو ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کر کے سن سنا کے عمل دی توفیق عطا فرما۔ پچھلا خطبہ جمعے دے اندر بات نو بیان کردیاں اس مقام تک بات پہنچی سی کہ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو اللہ دے رستے وچ قربان کرنے واسطے تیار ہوئے۔ اپنے اس خواب نو سچا کر وکھایا۔ اللہ پاک نے فرمایا کہ اے میرے خلیل، ہن اے جڑی تیری سنت ہے اینو میں قیامت تک واسطے جاری و ساری کر دیتا ہے۔ ہن قیامت تک لوگ آمدے رہن گے تیری سنت تے عمل کردیاں، جانور اللہ دے رستے دے اندر قربان کردے رہن گے۔ جناب خلیل الرحمن علیہ السلام اس عمل تو فارغ ہو کے
واپس اپنے فلسطین دے علاقے دے اندر چلے گئے. پچھوں جناب اسماعیل علیہ السلام انہاں دا اے واقعہ قربانی والا محلے دے اندر قبیلہ بنو جرہم قبیلے دے اندر اس بات نو جس وقت انہاں تک کہ گل پہنچی، انہاں نے جناب اسماعیل علیہ السلام نے گھرانے نو بڑا عظیم گھرانہ سمجھیا، حتیٰ کہ اس قبیلے والے نے اپنی بیٹی دا رشتہ نکاح جناب حضرت اسماعیل علیہ السلام نال کر دیتا. جس وقت نکاح ہو گیا، ہن اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام کچھ عرصے دے بعد دل کیتا کہ میں جاواں عرب دی سرزمین تے وادی بطحا جا کے میں اپنے بیٹے اسماعیل علیہ السلام نال ملاقات کر کے آواں. تے جناب اسماعیل علیہ السلام شادی ہون تو بعد چند دن ہی گزرے تے ماں ہاجرہ وفات پا گئی. ماں دی جدائی دا صدمہ جناب اسماعیل علیہ السلام نے کولو برداشت ہی نہیں ہوندا. صبح کرو نکل دینے، شام نو کر واپس ہم دینے، سارا دن شکار کر دے رہندے نے، جنگل بیابان دے علاقے وچ سارا دن بسر کر دینے. شام دا ٹائم ہوندا تے پھر اپنے گھر واپس آ جاندے نے. دن سارا باہر گزردا ہے، اس وجہ تو کہ میری ماں ہاجرہ گھر وچ نظر نہیں آندی تے بیوی جیڑی ہے وہ بھی نافرمان ہے جناب اسماعیل علیہ السلام دی. بے صبری تے ناشکری عورت جناب اسماعیل علیہ السلام دے نکاح وچ آ گئی. سارا دن گھروں باہر رہندے تے جناب ابراہیم علیہ السلام سفر طے کر کے براق سواری تے سوار ہو کے تے جناب وادی بطحا دے اندر پہنچے. آئے دروازے تے دستک دیتی تے جناب اسماعیل علیہ السلام گھر دے اندر موجود کوئی نہیں تے بیوی انہاں دی گھر وچ موجود سی. پوچھیا تسی کون ہو؟ آکھیا کہ میں ابراہیم، میں اسماعیل نال ملاقات کرن واسطے آیا. بیٹا اسماعیل کتھے وے؟ تے کہن لگی بزرگو او تے صبح ہوندی ہے تے گھروں نکل جاندے نے، شام ہوندی ہے تے واپس گھر آ جاندے نے، انہاں نوں تے گھر دا کوئی فکر ہی کوئی نہیں. تے گھر دے حالات ساڈے بڑے عجیب و غریب نے، بڑے مشکل حالات نے کر دے. سارا دن اسماعیل علیہ السلام شکار تے چلے جاندے نے، شام نو گھر واپس آندے نے. تے حضرت اسماعیل ابراہیم علیہ السلام کہن لگے اچھا گھر دے حالات اوکھے نے، گھر دے حالات جڑے نے ساڈے بڑے مشکل حالات نے، اسماعیل نو گھر دی فکر ہی کوئی نہیں. حضرت ابراہیم علیہ السلام بڑے حیران تے پریشان ہوئے کہ میرا بیٹا تے او بیٹا ہے جنوں میں اگر قربان کرنے واسطے تیار ہو جاواں تے سی نہیں کردا، میں او دی گردن تے چھری چلان واسطے تیار ہو گیا. میرا بیٹا اتنا تحمل والا بردبار کہ انہیں میری گل تو انکار نہ کیتا، قربان ہون واسطے تیار ہو گیا. اتنا فرما بردار میرا بیٹا، تے اے دے گھر دے اندر بیوی اتنی نافرمان آئی ہے کہ جنوں اپنے خاوند دی عزت دا نہیں پتا، جنوں اپنے خاوند دے وقار دا نہیں پتا،
ایک تے میرے بیٹے دی ماں ہاجرہ وفات پا گئی ہے، ایک میرا بیٹا اس وجہ تو دکھی ہوئے گا، دوسرا اس دے گھر والی جڑی ہے انہیں پریشان کر دیتا ہوئے گا۔ تے جناب ابراہیم علیہ السلام دکھی ہو گئے، پریشان ہو گئے، تے کہنے لگے نہیں بیٹی میں واپس چلنا، تے جدوں میرا بیٹا اسماعیل واپس آئے گا تے میرے بیٹے نو میرا ایک سنیا دے دیا، جے تیرے ابا جی کر آئے سن تے ایک سنیا دے گئے نے، انہوں آکھی کہ تیرے گھر دی چگاٹ جڑی ہے ٹھیک نہیں، تیرے گھر دی دہلیز ٹھیک نہیں، اے میرے بیٹے اس دہلیز نو بدل دے، چگاٹ نو بدل دے، اے میرا پیغام دے دیں۔ کہنے لگی ٹھیک ہے بابا جی تسی جاؤ۔ اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام انہاں قدماں تے واپس چلے گئے، دکھی دل لے کے واپس چلے گئے فلسطین دے علاقے دے اندر۔ تے شام دا ٹائم جدوں ہویا تے اللہ دے نبی جناب اسماعیل علیہ السلام شکار تو واپس آئے، گھر دے اندر قدم رکھیا ہے، دروازے اندر داخل ہوئے نے، تے جناب اسماعیل علیہ السلام نو جڑا شک پہ گیا کہ انج لگدا ہے کہ اج میرے ابا جی گھر آئے سن، پوچھ دے نے اپنی بیوی نو پوچھیا، آندے نے اج لگدا ہے کوئی جڑا ہستی آئی سی، لگدا انج میرے ابا جی گھر آئے سن، مینوں تے انہاں دیاں خوشبوواں آ رہیاں نے، مینوں انج لگدا میرے ابا جی ابراہیم علیہ السلام گھر آئے سن لیکن میرے نال ملاقات نہیں ہو سکی۔ آندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی، گھر وچ اوندے پوچھ دے اج ہستی کوئی آئی آ، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ۔ آکھو سبحان اللہ۔ جیڑی اولاد ماں باپ دی فرما بردار ہوندی ہے نا، انہاں نو ماپیاں دی خوشبو آ جاندی ہے، انہاں نو پتہ لگ جاندا ہے میرے ابا جی آئے سن۔ جیڑی اولاد نافرمان ہووے انہوں تے کول بیٹھے ابا جی دا فکر ہوندا نہیں ہوندا، گھر بیٹھیاں باپ دی فکر کوئی نہیں ہوندی، چے جائے کہ بندہ دور چلا جائے محنت مزدوری تے چلا جائے، انہوں نے باپ دی فکر کی ہے۔ اے ویکھ لے جس نبی دی سنت تے تو عمل کر دیا قربانی کرنی ہے، ذرا ویکھ انہاں دا انداز کیسا پیارا ہے، والدین دے فرما بردار نے، آندے نے میرے ابا جی دیاں خوشبوواں آ رہی نے، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی، گھر وچ اوندے پوچھ دے اج ہستی کوئی آئی آ، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ، پر اوندی اے اس نو جس دے دل دی صفائی آ۔ تے اگلی گل آندے نے حج دا ثواب چہرہ ویکھیں جے ماندا، حج دا ثواب چہرہ ویکھیں جے ماندا، کیسا ہے رتبہ ٹھنڈی ماں دی چھاندا، خدمت انہاں دی دوویں جگ دی پلائی اے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے۔ او والی تار کٹ دے پچھلی، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے۔ حضرت اسماعیل علیہ السلام نو اپنے ابا جی دیاں خوشبوواں آئیاں، پوچھیا میری گھر والی ہے لگدا میرے ابا جی آئے سن، ہے ایک بابا جی آئے سن تے انہوں نے بٹھایا ہی کوئی خدمت کیتی یا؟ کہن لگی بارو باری گل بات ہوئی ہے تے واپس چلے گئے نے تے اہے کوئی گل بات کی ہو، کہن کی انہاں سنیا دیتا سی،
اہے گھر دے معاملات دے بارے پوچھتے سن تے جان لگیاں کہ سنیا دے گئے، جان لگیاں کہہ گئے کہ شام جدوں میرا بیٹا گھر آئے گا تے میرے بیٹے نو جڑا میرے بیٹے نو میرا پیغام دے دیں کہ تیرے گھر دی چگاٹھ ٹھیک نہیں، اینو بدل دے۔ تے جناب اسماعیل علیہ السلام بھی رب دے نبی سن، سمجھ گئے چگاٹھ تو مراد کی ہے میرے ابا جی دی، میرے گھر والی نے خدمت کوئی نہیں کیتی، اچھے طریقے نال پیش نہیں آئی، انہاں دا احترام نہیں کیتا، تے گھر دے حالات جڑے نے وہ بھی اچھے طریقے نال باپ دے سامنے بیان نہیں کیتے، ابا جی دا دل دکھ گیا ہوئے گا، تے ابا جی نے کہہ دیتا کہ گھر دی چگاٹھ ٹھیک نہیں ہے، نو بدل دے۔ سمجھ گئے کہ چگاٹھ تو مراد بیوی ہے، چگاٹھ تو مراد بیوی ہے، دہلیز گھر دی چگاٹھ، اگر دروازہ ٹھیک نہیں تے گھر دا ماحول ٹھیک رہ سکتا نہیں۔ اس واسطے ابراہیم علیہ السلام نے آکھیا چگاٹھ اینو بدل دے، تے جناب اسماعیل علیہ السلام فرماندے نے اے بد نصیبے تینوں تے سمجھ ہی نہیں آئی گل دی، میرے ابا جی کی کہہ گئے نے؟ آندے نے او تا آکھن لگا اسماعیل پیارا سی نی بے نصیبے او تے میرا باپ سہارا سی، رب دا خلیل جدا مرتبہ پارا سی، پر تیری زبان چنگی نہیں، او ونگی چگاٹھ کہہ کے او ونگی چگاٹھ کہہ کے حکم لگا گیا، بوا خراب بدل دیو فرما گیا، تو ہی چگاٹھ تینوں گھروں کڈا گیا، نکل جا اکھیں دسی نہیں۔ اسی وقت حضرت اسماعیل علیہ السلام نے آکھیا جا، میرے ابا جی نے جڑا پیغام دیتا ہے کہ گھر دی چگاٹھ بدل دے، او دے تو مراد تو ہے، جا آئی دے بعد تو میرے گھر وچ نہیں رہ سکتی، میرے والوں تو فارغ ہے۔ اسماعیل علیہ السلام نے باپ دے حکم تے اپنی نافرمان بیوی نو فارغ کر دیتا، طلاق دے دیتی، اینو طلاق دیتی، تے ادھروں قبیلے والیاں نے ایک اور نیک خاتون، اچھی خاتون، باعزت خاتون، خاندان والی خاتون دا نکاح تے رشتہ جڑا جناب اسماعیل علیہ السلام نل کر دیتا۔ دوسرا نکاح ہویا، کچھ وقت گزریا تے اللہ دے خلیل جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام پھر تشریف لے آندے نے کہ میں پچھلی دفعہ گیا سا تے اپنے بیٹے نال ملاقات نہیں ہو سکی، اپنے بیٹے نال علیق سلیق نہیں ہو سکی، ہن میں دوبارہ جاواں، ہو سکتا ہے بیٹے نال ملاقات ہو جائے۔ ابراہیم علیہ السلام سواری تے سوار ہوئے، چل دے سفر منزل بمنزل طے کردے وادی بطحا مکے دی سرزمین تے پہنچے، آئے نا تے دوپہر دا ٹائم ہے، دروازے تے دستک دیتی، من دکل باپ ہوئے تے کون ہے؟ آواز آئی آنا ابراہیم، میں ابراہیم چل کے آیا، تے بیٹی نے دروازہ کھولیا، علیق سلیق ہوئی، اپنے ابا جی نو بٹھایا، سلام دعا تو بعد بٹھایا، تے حضرت ابراہیم علیہ السلام آمدیاں پوچھن لگ پے کہ اسماعیل کتھے وے، بیٹا اسماعیل کتھے وے؟ اہے ابا جی تسی تشریف رکھو، ہونے ہی اسماعیل آ جاندے نے تے تہاڈی ملاقات ہو جائے گی، سب تو پہلے کوئی کھانا پینا تے تناول فرما لو، کچھ آرام کرو، اونی چیر چ اسماعیل آ جاندے نے تے تہاڈی ملاقات ہو جائے گی۔ لو اینی گل سی، اے بی بی خاندانی سی نا، پہلی خاندانی سی۔ کئی بیبیاں ہوندیاں نے خاندانی جنہاں نو صرف خان دا پتہ ہوندا، اے بی بی خاندانی جڑیاں خاندان دیاں نسبتاں تے لاجاں رکھ دیاں نے، او خاندانی ہوندیاں نے جڑیاں اپنی خامن دی عزت دی لاج رکھ دیاں نے، جنہاں نو خامن دی عزت دا پتہ ہی نہیں او خاندانی عورت ہو سکدی۔ اس واسطے دعا فرماؤ اللہ سانو خاندانی عورتاں کولو بچائے، خاندانی عورتاں ساڈے متھے لائے، آمین نہیں آندے تادی نافرمان ٹکر دیاں نے
کیوں جی بزرگو؟ یہ آم ہی نہیں نہ آدھے تاں قبول نہیں ہوتی. پھر آدھے نے مولوی صاحب دعا کرو ساری بیوی ساڈے آکھے نہیں لگتی. تو دعا تو آم ہی نہیں کہنا تو قبول کتوں ہونی؟ حاجی صاحب تسی بھی واہ جمعہ تو بعد آئے، جرمانہ لینا تواڈے کولوں بھی. اے نافرمان عورت سی پہلی، تے دوسری خاندانی عورت سی. انہیں جناب اسماعیل علیہ السلام دے گھر دے اندر رہ کے حالات تے اوہو جے سن. کیڑے اسماعیل علیہ السلام دی فیکٹری نویں لگ گئی سی، کیڑا کوئی کارخانے نویں لگ گئے سن، پہلی دے ہوندیاں نہیں سن. اوہو ہی کاروبار سی نا. صبح نکل دے سن شکار تے شام نو گھر واپس آ جاندے سن. تے نبیاں دا مشن تبلیغ ہی ہوندا، عبادت ہی ہوندا، ہور کی کام ہے انہاں نو. تے انہیں جناب ابراہیم علیہ السلام نو بٹھایا، زمزم دا پانی پیا. بولو زمزم دا. اللہ سانو بھی پینا نصیب کر دے. مکے مدینے جا کے اللہ زمزم پینا نصیب کر دے. ایتھے تے لوکی جناب پیپسی تے ڈیو کوکا کولا پیندے نے، یہ کسے کام دا پانی نہیں، اصل پانی زمزم دے. حاجی صاحب اے ڈیو پیپسی کولے کس کام دے، منگا ٹوٹیاں کولر زمزم دے. ڈیو پیپسی کولے کس کم دے، منگا کولر زمزم دے. میرے ڈگ دے ہنجو تاں تھم دے، حرم پوڑیاں پھر چڑھا مولا، پھر کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لکھ بنا مولا. زمزم دا پانی پیش کیتا، کھجوراں پیش کیتیاں. باہر دروازہ کوئی بند کر گیا، کھول کے اے بچے جڑے پھر دے نا بڑا خراب کر دیں. زمزم دا پانی پلایا تے کھجوراں پیش کیتیاں، ابا جی دی خدمت کیتی. جناب پھر بعد وچ پوچھیا ہون ابا جی دسو کی گل ہے؟ آہے اسماعیل کتھے وے؟ اسماعیل علیہ السلام شکار تے گئے نے، ہن ہی واپس آ جاندے نے تے تواڈیاں خدمتاں کرنے آ، تانوں بٹیرے کھوانے آ، گوشت کھوانے آ. حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے میں تے واپس بھی پہنچنا ہے، تے پیچھے بھی میرے بیوی بچے نے، اوتھے بھی میں جانا، لہٰذا میں تے واپس چلنا. تے میرا دل بڑا خوش ہویا ہے. تسی کی کھاندے ہو؟ تواڈی گھر دے حالات کیویں دے نے؟ حضرت ابراہیم علیہ السلام نے جڑی گل بات کیتی، وہ گل دا ترجمہ بابا جی اپنے انداز وچ کردے نے. آندے نے ہور نکاح کیتا رب دے پیارے نے، سال کو پچھوں پھیرے بابا جی مارے نے، آن کے ویکھے پت دے محل چبارے نے، تے دتی آواز پتر تائیں اسماعیل اسماعیل پکاریا. آواز محبت کر پہنچی پیاریا، او نہیں جے کر حضرت گئے شکاریا، تسی رکھو تشریف آون تائیں. تے آکھیا گھر دے حالات کیویں دے نے؟ آکھیا ابا جی لوکی تے سبزی کھاندے نے، اسی گوشت کھانے ہاں. لوکی کھاون اناج، اسی گوشت اڑاون دے. اے جے خاندانی عورت، گھر دے حالات بدلتے رہندے نے، کدی اونچ کدی نیچ آمدی رہندی ہے. چنگی عورت خاندانی وہ ہوندی ہے جڑی خاوند دا ہر لمحے ساتھ دیندی ہے. مشکل وقت وچ خاوند دا ساتھ دینا اما جی خدیجہ دی سنت ہے، اما جی عائشہ دی سنت. میرے نبی دے گھر کئی دن چولہا نہیں سی چلدا، لیکن نبی دیاں بیویاں نے کدی شکایت کیتی نہیں کیتی. اما خدیجہ رضی اللہ تعالی عنہا سونے تے چاندی دیاں برتناں چ کھانا کھاندیاں سن، اعلیٰ قسم دا کھانا کھاندیاں سن، لیکن جدوں نبی دی رفاقت وچ آئیاں پھر
ਭੁੱਖਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨੀਆਂ ਪਈਆਂ, लेकिन अम्मा खदीजा ने कदी मेरे नबी नूं परेशान कीता नहीं कीता, कदी जबान ते बेसबरी ते बेसबाती ते नाशुकरी दा मुजाहरा नहीं कीता। ऐने वो साडियां मावां जिन्हां दे नक्शे कदम ते अज साडियां मावां ते बहनां ते बेटियां ते बीवियां ने चलना। अल्लाह नक्शे कदम ते चलन दी तौफीक अता फरमा। मेरियो माओ बहनों बेटियों, तुसी जुमा पढ़न वास्ते बड़ी मुहब्बत नाल आउंदियां जे, मैं तुहाडी इसलाह करना चाहना, कदी भी खामन दी नाशुकरी ना करे। अजे इन्हां औरतां दी सीरत ते अमल कर दो, तुहाडी दुनिया भी कामयाब हो जाएगी और आखिरत भी कामयाब हो जाएगी। अल्लाह फरमांदे ने लाइन शकरतुम लाज़ीदन्नकुम, अगर तुसी शुक्र करोगे सबर करोगे मैं तुहानू होर ज्यादा अता करांगा। ते सबर ते शुक्र करने वाले दा, सबर ते शुक्र करने वाली दा जजा रब ने जन्नत बना दी है। एक मैं मिसाल तुहाडे सामने पेश करा। एक खावन ते बीवी बैठे सन, ते खावन जेड़ा ना पक्के रंग दा सी, काले रंग दा सी, ते बीवी खूबसूरत सी, ते मुस्कुरान लग पई, कहन लगी कि तुसी भी जन्नती हो ते मैं भी जन्नती हाँ। खावंद कहन लगा वो किवें हो सकता है, तू भी जन्नती है तो मैं भी जन्नती हाँ। कहन लगी कि असी दोवें सबर भी करने ते शुक्र भी करने। मैं सबर करनी हाँ ते तुसी शुक्र कर दियो, सबर ते शुक्र करने वाले दोवें ही जन्नती ने। कहन लगा किवें? कहन लगी कि मैं खूबसूरत हाँ ते तुसी रंग दे काले हो, मैं जदों तुहाडे अल वेहनी हाँ ते मैं नहीं अल्लाह मैं रंग दी खूबसूरत हाँ ते मैनू काला खामन दे दिता ही, मैं तुहाडे वल वेख के ते सबर करनी हाँ ते तुसी मेरे वल वेख के शुक्र करदे हो। अल्लाह मैनू किने देनी सी ते अल्लाह इन्नी हसीन औरत मैनू दे दिती आ, तुसी मैनू वेख के शुक्र करदे हो, मैं तुहानू वेख के सबर करनी हाँ। इस वास्ते मैं आनी हाँ कि अल्लाह दा फैसला है, जेड़ा सबर ते शुक्र करदा वो जन्नती है, असी दोवें जन्नती हाँ। अल्लाह साढ़े अंदर भी सबर ते शुक्र पैदा फरमा दे। वेख लेना ए खानदानी औरत है, सबर ते शुक्र करने वाली। आंदी है लोकी खावन अनाज असी गोशत ओड़ाम दे, रब दे एहसान गिनती विच नहीं आमदे, पढ़ दे नमाजा सजदे सीस झुकाम दे, बड़ा एहसान अल्लाह साईं। आखे अल्लाह दा साढ़े ते बड़ा एहसान है, असी गोशत खाने हाँ, जमजम पीने हाँ। ते जनाब इब्राहीम अलैहिस्सलाम दा दिल ठरिया ते आंदे ने अल्लाहुम्मा बारिक फिल लहम वल मा। आखे अर्शां वालिया इन्हां दे पानी विच भी बरकत पा दे, इन्हां दे गोशत विच भी बरकत पा दे, इन्हां दे खाने विच बरकतां पा दे। इब्राहीम अलैहिस्सलाम दुआ करके वापस चले जांदे ने, मुलाकात बेटे नाल नहीं हो सकी। शाम दा वेला होया, जनाब इस्माइल अलैहिस्सलाम घर आए ते फिर मंजर ओवें दा। आंदे ने मैनू अब्बा जी दियां खुशबुआं आ रही ने, अज लगदा मेरे घर विच कोई हस्ती आई सी, मेरे अब्बा जी घर विच आए सन। ते बीवी ने जवाब दिता, ऐ इस्माइल अब्बा जी आए सन, घर दे अंदर मुलाकात हुई है ते मैं उन्हां नूं बिठाया, उन्हां दी खिदमत कीती है, उन्हां दी तवाज़ो कीती है। ते जदों जान लगे सन साढ़े वास्ते दुआवां करके गए ने, बरकतां दियां दुआवां करके गए ने, ते नाले एक सुनेहा भी दे गए सन कि इस्माइल जदों आएगा उन्होंने कह दें कि तेरे घर दी दहलीज बिल्कुल ठीक है, तेरे घर दी चुगाड़ बिल्कुल ठीक है, इनू बदलना कोई नहीं, इनू अपने घर दे अंदर ही रखना है। जनाब इस्माइल अलैहिस्सलाम मुस्करा पे कि अब्बा जी नू लगदा है हुण दिल उन्हां दा खुश हो गया कि इस मेरी बीवी ने उन्हां दा अदब कीता, एहतराम कीता ते इज्जत कीती है। ते अब्बा जी जान लगिया दुआवां भी कर गए ने और घर दा माहौल जेड़ा ओनू हमेशा वास्ते इवें कायम रखन दी तलकीन भी कर गए ने। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। लेकिन इब्राहीम अलैहिस्सलाम 2 मरतबा आए ने, लेकिन मुलाकात अपने बेटे नाल नहीं हो सकी। मुलाकात दे बड़ी चाहत रखते सन, कोई मैं जावां ते घर विच बेटा मौजूद होवे ते इस्माइल नाल मैं मुलाकात करा, क्योंकि जदों दा कुर्बानी दा वाकया पेश आया ओदे बाद दोबारा मुलाकात हुई
دوبارہ ملاقات نہیں ہوئی تو بڑا دل تڑپدا پیا کہ میں آواں تو اسماعیل گھر ہوئے تو ملاقات ہو جائے. تو جناب ابراہیم خلیل الرحمان علیہ السلام فلسطین دے علاقے وچ مصروف نے, فلسطین دے علاقے وچ رہندے نے پے, اللہ ذوالجلال والاکرام دی دین دی تبلیغ جڑی ہے کردے نے پے. تے ایک دن جناب ابراہیم علیہ السلام نو عرشاں والے رب والوں حکم ہو جاندا ہے, فرمایا اے میرے خلیل, اے میرے خلیل, انج کرو تسی جلدی وادی بطحا دے اندر چلے جاؤ تے جا کے تے اوتھے میرا گھر بیت اللہ تعمیر کر دیو, میرا گھر بیت اللہ بنا دیو. حضرت ابراہیم علیہ السلام جلدی نال سواری تے سوار ہوئے, براق سواری تے سوار ہو کے مکے دے اندر پہنچے. تے جس وقت آئے نا قسمتاں جاگ پئیاں, ملاقات اسماعیل علیہ السلام نال ہو گئی ہے. ویکھیا کی ہے, زمزم دے چشمے دے قریب جناب اسماعیل علیہ السلام بیٹھے نے تے اپنے تیر جڑے نے درست پہ کر دے نے. شکار تے تو جاندے ہوندے سن, تیر جڑے نے انہاں نو ٹھیک کر رہے نے, تیراں نو صحیح سلامت انہاں نو جناب ریپیئر کر رہے نے. تے ویکھیا تے ملاقات ہو گئی ہے. اپنے بیٹے اسماعیل نو اپنے سینے نال لایا, ملاقاتاں ہو گئیاں. آندے اسماعیل میں اگے بھی 2 مرتبہ آیا سا, تیرے نال ملاقات نہیں ہو سکی, ہن تیرے نال ملاقاتاں ہو گئیاں نے. خوش ہوئے, اپنے بیٹے نال محبت دا اظہار کیتا. بیٹھے دسترخوان بچھایا گیا تے کھانا جڑا کھادا اپنے بیٹے نال بہ کے تے نال فرماندے نے اے میرے بیٹے رب والوں ایک ہور میرے تے حکم آ گیا ہے. ابا جی اگے تے قربان کرن دا حکم سی, ہن کی رب والوں آرڈر آیا ہے؟ فرمایا میرے اسماعیل رب نے مینوں حکم دے دیتا ہے تسی میرا گھر بیت اللہ تعمیر کر دیو, میرا گھر بیت اللہ تعمیر کر دیو, بیت اللہ نو تعمیر کر دیو. حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے ابا جی ٹھیک ہے میں تہاڈا معاون بن جانا, تسی مستری بن جاؤ تے میں مزدور بن جانا. تسی مستری بن جاؤ تے میں مزدور بن جانا. آکھیا کہ میں مزدور بن جانا تے تیاری کر لئی. ابا جی رب دا گھر بیت اللہ بنانا ہے, رب دا گھر بیت اللہ تعمیر کرنا ہے تے سانو تے کوئی جگہ ہی نظر نہیں آتی, کیڑی جگہ تے رب دا گھر بنانا ہے. بیت اللہ نو سب تو پہلے تعمیر کیتا سی اللہ دے نبی آدم علیہ السلام نے, اونا تو بعد جناب شیس علیہ السلام نے دوسری مرتبہ تعمیر کیتا. تیسری مرتبہ پھر جناب نوح علیہ السلام دا دور آیا, طوفان نوح آیا, بیت اللہ دیاں بنیاداں جڑیاں نے تھلے چھپ گئیاں. پھر جناب ابراہیم علیہ السلام تشریف لے آئے جنگل پہ آبان دے علاقے وچ. ہن رب والوں حکم ہویا تے تسی ہن بیت اللہ نو تعمیر کرو. سب تو پہلے جدوں آدم علیہ السلام نے تعمیر کیتا سی نا, انہاں 5 قسم دے پہاڑاں دے پتھر لے کے اے رب دے گھر دیاں بنیاداں رکھیاں سن. جبل لبنان, طور زیتہ, طور سینا, الجودی, الحرا, اے 5 قسم دے پہاڑ نے. حضرت آدم علیہ السلام نے انہاں 5 پہاڑاں دے مختلف پتھر لے کے بیت اللہ دیاں بنیاداں کڈیاں. او بنیاداں موجود سن, اتوں بیت اللہ دا نشان جڑا ختم سی. ہن عرشاں والے رب والوں حکم ہویا, اسماعیل علیہ السلام تیار ہوئے, ابراہیم علیہ السلام بیت اللہ نو جناب تعمیر کرنے واسطے تیار ہوئے. تے عرشاں تو اللہ نے ایک بدلی دا سایہ بھیج دیتا. فرمایا اللہ میں کتھے بیت اللہ تعمیر کراں؟ بدل دا سایہ رب نے آسماناں تو کر دیتا. اس بدلی دے سایہ دی وجہ تو بیت اللہ دیاں بنیاداں جڑیاں پہلے موجود سن انہاں دے اوتے نشاندہی رب نے فرما دیتی. فرمایا اس جگہ تے میرا گھر تعمیر کر دیو. ہن ابراہیم علیہ السلام مستری بن گئے, بیٹا اسماعیل مزدور بن گیا. بیٹا اسماعیل گارا چک چک کے لے آن لگ پیا, اٹاں چک چک کے لے آن لگ پیا, پتھر چک چک کے لے آن لگ پیا. تے جناب ابراہیم علیہ السلام بیت اللہ دیاں بنیاداں تو بنیاداں چکن لگ پے. دیواراں اونچیاں کر رہے نے تے جس وقت دیواراں اونچیاں ہوئیاں تے ہون جناب جدوں دیوار اونچی ہوے تے پھر گو بننی پیندی ہے, لفٹ لیاونی پیندی ہے. اللہ میں کی کراں ایدیاں دیواراں نو پایا تکمیل تک کیویں پہنچاواں؟ ایتھے تے کوئی
सीढ़ी नहीं, कोई लिफ्ट नहीं। फरमाया मेरे खलील कोई गल नहीं, तू मेरा खलील जो होया ए जेड़े पत्थर ते तू खलोता है, ए पत्थर नूं मैं रब तेरे वास्ते लिफ्ट बना देंगा, इस पत्थर नूं मैं तेरे वास्ते गो बना देंगा। अल्लाह किवें? फरमाया खलील इस पत्थर ते खलो जा। इब्राहीम अलैहिस्सलाम पत्थर ते खलोते ते वह पत्थर जेड़ा जिन्नी ऊंचाई की जरूरत पैंदी उन्ना ऊंचा हो जाता, जिन्ना नीवा होने की लोड़ पैंदी ये पत्थर उन्ना नीवा हो जाता। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। इस पत्थर नूं की आंदे ने? इनू मकाम इब्राहीम आंदे ने। जिस पत्थर ते इब्राहीम अलैहिस्सलाम खलोते अल्लाह ने उन्होंने कदमां दे निशान लगा दिते। अज भी इब्राहीम अलैहिस्सलाम दे कदमां दे निशान उन्हां पत्थरां ते मौजूद ने। उस पत्थर ते जनाब मकाम है इब्राहीम, उत्थे मेरे नबी ने रकतां पढ़न दा हुक्म दिता। मकाम इब्राहीम जनाब इब्राहीम अलैहिस्सलाम दे पैरां वाला पत्थर वो अज भी मौजूद है, जिन्हें लिफ्ट दा काम दिता। इंज बैतुल्ला दीयां बुनियादां उच्चियां कर रहे ने जनाब। जिस वक्त बैतुल्ला दीयां बुनियादां उच्चियां हो गईयां, पाया तकमील तक पहुँच गया, तो जनाब इब्राहीम अलैहिस्सलाम बेटे नूं कहन लगे इस्माइल कोई पत्थर लैके आ ते मैं जरा एक बैतुल्ला दे कोने विच नसब कर दियां। हज़रत इस्माइल अलैहिस्सलाम टुरे ते रस्ते विच ऊँग आ गई, ऊँग आ गई ते एक फरिश्ते दे जरिए एक पत्थर जेड़ा अल्लाह पाक ने वो जनाब इस्माइल तक पहुँचाया ते लैके आए ना पत्थर। इब्राहीम अलैहिस्सलाम हैरान हो गए, ये किवें पत्थर आ गया? ते आखिया कि मैनू इंज रस्ते के अंदर ऊँग जी आई है तो एक बंदा ये पत्थर जेड़ा मेरे हवाले कर गया। तो जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने ओ पत्थर जिन्हों हजरे असवद कहिंदे ने, ये हजरे असवद सब तो पहले हजरे अबयद सी, ये सफेद पत्थर सी। लेकिन जदों आदम अलैहिस्सलाम दे बेटे नूं चुम दे गए, आदम अलैहिस्सलाम दे बेटे नूं चुमदे गए, ये आदम नबी दी औलाद दे गुनाह नूं चूस चूस के ये पत्थर जेड़ा हजरे अबयद तो हजरे असवद बन गया। पहले सफ़ेद पत्थर सी हुण काला हो गया। वजह की है कि आदम नबी दी औलाद दे गुनाहां नूं चूस चूस के जदों बंदा हजरे असवद नूं बोसा देंदा ना, वो हजरे असवद इंसान दे जिस्म दे गुनाह चूस लैंदा। कैसा प्यारा मंजर। एवें तो नहीं लोग उत्थे धक्के खांदे। मैं किसी तरीके हजरे असवद नूं चुम लवां, किस्मत ते मुकद्दर दी बात है। जिन्होंने अल्लाह हिम्मत और तौफीक अता कर देंदे ने, जेड़े हजरे असवद नूं चुमदे ने, दुआ फरमाओ अल्लाह सानू उत्थे हजरे असवद नूं चुमन दी तौफीक अता फरमा। फिर आखो आमीन। हजरे असवद नूं चुमना चाहिए। कई लोग जाके उत्थे जालियां चुमदे फिरदे ने, रोज़े दियां जालियां चुमदे ने ते हजरे असवद नूं चुमन लगे आंदे ने मेरा ते साह घुट जांदा है, मैं अगे किवें जावां। उत्थे चुमन का हुक्म हजरे असवद नूं है, बैतुल्ला नूं चुमन का हुक्म है। जनाब मेरे नबी इब्राहीम अलैहिस्सलाम ने वो पत्थर चुक के बैतुल्ला दे कोने में नसब कर दिता। जदों बैतुल्ला दियां बुनियादां मुकम्मल हो गईयां, बैतुल्ला पाया तकमील तक पहुँच गया। हुण जनाब खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम इंज करके अपने हाथ चुक लैंदे ने। इब्राहीम नबी दुआवां करन लग पैंदे ने, बेटा इस्माइल आमीन कहन लग पैंदा। दुआ करना नबी इब्राहीम दी सुन्नत है, दुआ ते आमीन कहना नबी इस्माइल दी सुन्नत है। इंज करके जनाब हाथ चुके ने ते दुआवां हो रही ने, एक दुआ नहीं की। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने बड़ियां प्यारियां दुआवां कीतियां ने। कुरान नक्शा खिंचदा, अल्लाह फरमांदे ने व इज़ जअलनल बैता मसाबतल लिन्नासि व अमना वत्तखिज़ू मिन मकाम इब्राहीम मुसल्ला व अहिदना इला इब्राहीम व इस्माईल अन तहरा बैतिया लित्ताइफीन वल आकिफीन वर्रुक्काइस सुजूद
وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَىٰ عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ۔ جناب ابراہیم علیہ السلام دعا کے کر دینے، اے عرش والیا ہاذا بلدن آمنا، ایسے شہر نو اللہ امن والا شہر بنا دے۔ سب تو پہلے اس شہر واسطے دعا کی تھی، اللہ اس شہر نو امن والا شہر بنا دے۔ وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اللہ اتھو دے رہن والیاں نو پھلاں دا رزق عطا کر دیں۔ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ، جیڑے تیرے تے ایمان لے آؤندے نے تے آخرت دے دن تے ایمان لے آؤندے نے۔ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا، جیڑے کفر کر دینے اللہ فرماندے نے میں انہاں نو تھوڑا فائدہ دیاں گا۔ ثم اضطرہ الی عذاب النار، پھر میں انہاں نو عذاب وال مجبور کر دیاں گا۔ وبئس المصیر، تے انہاں لوگاں دا ٹھکانہ بہت برا ہے۔ تے اگے جناب ابراہیم علیہ السلام دعا کر دینے، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ، جس وقت جناب ابراہیم علیہ السلام بیت اللہ دیاں بنیاداں نو اونچیاں پہ کر دے سن، تے اسماعیل علیہ السلام بھی انہاں دے نال سن۔ آندے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ سب تو پہلی دعا کی تھی بیت اللہ بنان تو بعد، عرشاں والیا ساڈے کولو اے عمل جڑا اپنی بارگاہ وچ قبول کر لیں۔ ربنا تقبل منا، اللہ اے عمل ساڈے کولو قبول کر لیں، کیونکہ تو سنن والا تے جانن والا ہے۔ پتہ لگا جدوں کوئی عمل اللہ دے واسطے کیتا جائے تے اللہ دے کولو دی قبولیت دی بھی دعا بھی کرنی چاہیے۔ اللہ اے میں عمل تیرے واسطے کیتا ہے تے اللہ تو ہی قبول کرن والا ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہ تو دعاواں نو قبول کرن والا تے سنن والا ہے۔ ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امۃ مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اگے دعا کر دینے، اے میرے ربا وجعلنا مسلمین لگا، اللہ سانو اپنے واسطے مسلمان بنا کے رکھیں۔ ومن ذریتنا امۃ مسلمۃ لک، اللہ ساڈی امت دے وچوں بھی ایک جماعت قیامت تک واسطے مسلمان رکھیں۔ وارنا مناسکنا، اللہ سانو اے بیت اللہ دا حج کرن دے طریقے بھی سکھا دے۔ وتب علینا، اللہ ساڈی توبہ بھی قبول کر لے۔ انکا انت التواب الرحیم، اللہ تو توبہ قبول کرنے والا ہے، تو بڑا مہربان ہے۔ اللہ ساڈی توبہ نو بھی قبول کر لے۔ ربنا وبعث فیہم، جنیاں دعاواں کیتیاں نے ہن ساریاں دعاواں دا ثمرہ، ساریاں دعاواں دا نچوڑ ابراہیم علیہ السلام نے کی منگیا؟ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔
فرمایا اے عرشاں والیا ربا وابعث فیہم اللہ انہاں دے وچ انہاں دیاں جاناں وچوں ہی رسول کل دے وابعث فیہم رسولا منہم اللہ انہاں دیاں جاناں وچ انہاں دے وچ رسول کل دے یتلو علیہم آیاتکا اللہ تیرا گھر بیت اللہ تے بن گیا اللہ انہوں آباد کرنے واسطے ایک رسول بھیج دے آ کے لوگاں نوں تیری آیتاں پڑھ پڑھ کے سنائے انہاں نوں گناہاں تو پاک کرے انہاں دا تزکیہ کرے انک انت العزیز الحکیم کیونکہ تو غالب حکمت والا ہے یو پی ایس کا بٹن بند کر تھلے کیونکہ تو غالب حکمت والا ہے دعاواں کیتیاں ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ نے ساریاں دعاواں قبول کر لیاں ساریاں دعاواں اللہ نے قبول کر لیاں جیڑی دعا ابراہیم نبی نے کی تھی اللہ نے وہ ساریاں دعاواں اللہ نے قبول کر لیاں تے انداز کیسا پیارا ہے دعاواں کرن دا تے رب دا کر بیت اللہ تعمیر کرن دا آندے نے ابراہیم تے بیٹا اس دا ان آیتاں دا ترجمہ ابراہیم تے بیٹا اس دا جدوں کعبہ لگے بناون عجز نیازوں مولا اگے دعاواں پہ فرماون ساڈے مولا ساڈی طرفوں کر قبول کمائی راز دلاں دا جانن والا تو ہی ذات الہی سنے اولاداں سانو مولا تابعدار بناویں نیکاں اندر شامل رکھی آخر مردیاں تائیں عبادت طریقے حج سلیقے سانو دسیں سارے نظر عنایت ہمیشہ رکھیں ساڈے معبود پیارے مکے اندر انہاں دی نسلوں پیج رسول گرامی انہاں تائیں قرآن سناوے دسے دین تمامی واز توحید سنا کر مولا شرکوں پاک بناوے سیانف دنائی حکمت مولا انہاں تائیں سکھلاوے رب دا کار تعمیر کر کے ابراہیم علیہ السلام نے تے جناب اسماعیل علیہ السلام نے اللہ دے حضور دعاواں کیتیاں جڑیاں دعاواں کیتیاں اللہ نے ساریاں دعاواں قبول کر لئیں ساریاں دعاواں قبول ہوئیاں آخری دعا ساریاں دعاواں دا ثمرہ اللہ ایتھے ایک رسول کل دے جیڑا آ کے تیرے گھر وچ لوکاں نوں قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنائے فرمایا میرے خلیل میں تے تیریاں دعاواں قبول کر لیاں نے اللہ کیویں قبول کر لیاں فرمایا میرے خلیل اے تے دعا تیری میں ادوں دی قبول کر لئی جدوں تو میدان مینا دا سی تیرے ہاتھ وچ تیز چھری سی اسماعیل دا گلا نرم سی تو چھری چلاندا سے چھری اسماعیل دا گلا نہیں سی کٹدی تو چھری نواندا سے تیرا کم تے کٹنا تو کٹ دی کیوں نہیں تے چھری نے زبان حال نال بول کے جواب دیتا سی خلیل میں تیری مننا یا تیرے رب جلیل دی مننا میرا کم تے کٹنا ہے لیکن میں نو رب نے روک دیتا ہے اللہ تو کیوں روکیا ہے فرمایا میں آکھیا سی چھڑیے خبردار تو اسماعیل دا گلا نہیں کٹنا اس واسطے نہیں کٹنا کہ میں اسماعیل دی لڑی وچوں آمینہ دا لال پیدا کر کے وخا دینا خلیل تیریاں دعاواں تے ادوں دیاں قبول جدوں تو بیٹے دی گردن تے چھری چلان لگا سے ادوں دی دعا قبول کر لئیے سبحان اللہ سبحان اللہ ہن تیرا گھر بن گیا تے ہن کی کراں فرمایا میرے خلیل میرے گھر دا طواف کرو کی آکھیا میرے گھر دا طواف کرو حج کرو اللہ مینوں تے حج دے طریقے ہی نہیں آوندے میں حج کیویں کراں
میں عمرہ کیویں کراں، میں حج کیویں کراں؟ فرمایا میرے خلیل میں تینوں طریقے سکھا دیاں گا۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ فرمایا میرے خلیل میں تو انہوں حج دے طریقے سکھا دیتے نے، تسی ان بیت اللہ دا حج کرو، طواف کرو۔ اللہ ذوالجلال دی قسم ہے جدوں اللہ نے ابراہیم علیہ السلام نو طریقہ سکھا دیتا تے جناب ابراہیم علیہ السلام نے سب تو پہلے بیت اللہ دا حج کیتا، بیت اللہ دا طواف کیتا تے جدوں حج کر کے فارغ ہوئے تے اللہ فرماندے نے میرے خلیل ہن لوکاں نو آواز دیو، دنیا دیاں لوکاں نو آواز دیو، قیامت تک دے آن والے لوگاں نو تسی آواز دیو، تواڈی آواز تے جیڑا لبیک کہہ دے گا او بھی تواڈے بعد قیامت تک ہن بیت اللہ دا حج کر کے رہے گا۔ حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اللہ میں تے حج کر لیا، ہن قیامت تک لوگ جڑے نے حج کیویں کرن گے؟ فرمایا تسی آواز دیو وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ۔ سورہ حج دی اندر اللہ نے نقشہ کھچیا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ۔ خلیل تسی آواز دیو یا تو کر جالن یا تو کر جالن وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ فرمایا ابراہیم آواز دینا تہاڈا کام ہے، تہاڈی آواز نو قیامت تک دیاں آن والیاں روحاں تے جسماں دے اندر آواز نو پہنچانا میرا کام ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے آواز دیتی، اللہ نے جناب ابراہیم علیہ السلام دی آواز نو قیامت تک دیاں آن والیاں روحاں تک ابراہیم علیہ السلام دی آواز نو پہنچا دیتا تے جن نے کہہ دیتا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ لبیک دا معنی کی اللہ میں حاضر، لبیک اللہ میں حاضر، اللہم لبیک اللہ میں حاضر، لا شریک لک لبیک اللہ تیرا کوئی شریک نہیں، میں حاضر، ان الحمد والنعمت لک والملک اللہ حمداں بھی تیرے واسطے نے، اللہ تعریفاں بھی تیرے واسطے نے، اللہ ملک بھی تیرے واسطے وے، بادشاہی بھی تیرے واسطے وے، لا شریک لک لبیک اللہ تیرا اور کوئی شریک ہو سکتا نہیں ہو سکتا۔ ہن قسمت تے مقدر تے بھاگاں دے سودے نے جن نے ابراہیم علیہ السلام دی آواز تے لبیک کیا او بیت اللہ دا حج کر کے رہے گا۔ اللہ سانو نصیب کر دے، اللہ جڑے گئے نے انہاں نو دوبارہ نصیب کر دے، جڑے نہیں گئے اللہ انہاں نو تے ضرور جانا نصیب کر دے۔ ہن تے لوکی تڑپ دینے پہ ترس دینے پہ، اگے لوکی ہزاراں لکھاں دی تعداد وچ جاندے سن حج کرن واسطے، لیکن اے بیماری کرونے دی وجہ تو لوگ حج جیسی نعمت تو بھی محروم ہو گئے، عمرے جیسی نعمت تو محروم ہو گئے۔ اللہ کدوں ویلا آئے گا جدوں ہر مومن مکے مدینے جائے گا، اللہ وہ ویلا آئے گا جدوں ہر مومن مکے مدینے جائے گا، انشاءاللہ وہ ویلا آئے گا، رب دا کار آباد ہوئے گا۔ بولو رب دا کار آباد ہو کے رہے گا، اوتھے لوگ حج اور عمرے دی نیت نال جا کے رہن گے۔ خلیل دی آواز دے جن نے لبیک آکھیا اوتھے جا کے لبیک پکار کے آئے گا۔ سانو رب نے بلایا اسی چلے حج نو، سانو رب نے بلایا اسی چلے حج نو، ساڈی اے ہوئی ہے دعا اللہ لے جے سب نو۔
جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواਂਗੇ جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواਂਗੇ بیت اللہ دے دوالے اسی چکر لاواਂਗੇ گل پا کے احرام نالے لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئی ہے دعا اللہ لے جے سب نو بس تیرا ہی سہارا سانو اللہ سونیا دکھاویں حرم دا نظارہ سانو اللہ سونیا تیرے گھر اسی چلے چھڑ کے سارے جگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو اسی حاضر تیرے در تے سونیا اے دا ترجمہ لبیک اللہم لبیک اسی حاضر تیرے در تے سونیا تیرے گھر جیا ہور نہیں کوئی گھر سونیا دے حمد دی تعریف ساڈی شاہ رگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں ختم کر کے آئے اسی اپنی سج دج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئی ہے دعا اللہ لے جے سب نو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میں آواز دینا تے اللہ کدے تک آواز پہنچے گی فرمایا قیامت تک دے آن والے ہر فرد و بشر جیڑا تیرے آواز تے ہر تک پہنچے گی جیڑا لبیک کہہ دوے گا او بیت اللہ دا حج ضرور کر کے رہے گا ہن خلیل اللہ دیاں دعاواں رب نے سب قبول کر لیاں بیت اللہ بن گیا حج کر لیا پھر میرے نبی تشریف لے آئے دعائیں بھی قبول ہوئی پھر میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک حج کیتا 4 عمرے میرے نبی نے کیتے حج دے طریقے میرے نبی نے سکھا دیتے آپ نے فرمایا میری امت دے لوگو جیڑا تواڈے وچوں حج کرے گا او حج دے دوران سنت دے مطابق حج کرے گا فرمایا او واپس کر لوٹے گا وہ اینجی ہوئے گا جی میں اج ہی ماں دے پیٹ وچوں پیدا ہو کے آیا اللہ دے زندگی دے سارے گناہ معاف کر دیں گے جیڑا بندہ بیت اللہ دا حج کر کے آئے گا حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دا حج کیتا فارغ ہوئے واپس چلے گئے اپنے علاقے دے اندر فلسطین دے علاقے ویچ چلے گئے فلسطین دے علاقے دے اندر پہنچے میں تو انہوں پہلے بھی دسیا سی کہ ابراہیم علیہ السلام بڑے مہمان نواز سن مہمان نوازی بڑی کر دے سن لب دے سن کوئی مہمان آئے انہوں نال بٹھا کے تے کھانا کھاواں تے آپ بھی کھانا کھاواں مہماناں نو تلاش کر دے گھر دے 4 چفیرے 4 دروازے رکھے نے ادھروں لب دے نے مہمان آ جائے سامنے لب دے نے مہمان ایک دن نہ واوا دیر گزر گئی کوئی مہمان نہیں آ رہا مہمان دی تلاش وچ نے کہ مینوں کوئی مہمان مل جائے میں او دے نال بیٹھ کے کھانا کھا لواں وڈیری عمر نو پہنچ گئے نے 195 سال دی عمر نو پہنچ گئے نے جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام 195 سال دی عمر ہے تے جناب مہمان دا انتظار پہ کر دے نے گھروں باہر نکلے تے ویکھیا کی ہے کہ ایک جناب نوجوان کھلوتا ہے ویکھ کے بڑے خوش ہوئے کہ مہمان مل گیا ہن میں مہمان نو نال بٹھا کے کھانا کھواواں گا لیکن یہ مہمان کہدا ہے اے حقیقت وچ فرشتہ ہے اسرائیل فرشتہ ہے تے انسانی شکل وچ آ گیا تے ابراہیم علیہ السلام نے سمجھیا کوئی مہمان آیا تے لے کے گھر اندر داخل ہوئے بٹھایا کہنے لگے میں تواڈے نال بیٹھ کے کھانا کھانا چاہنا تے مہمان کہنے لگا کہ میں کھان واسطے نہیں آیا میں تے تانوں رب دا مہمان بنان واسطے آیا ہوں حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اچھا میری موت دا پیغام آ گیا موت دا وقت آ گیا فرمایا ہاں خلیل رب والو حکم ہویا کہ میرے خلیل دی روح قبض کر کے لے آؤ
تو حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے تساں میری روح تے کڈنی ہے، روح میری پرواز کرنی ہے، میں آپ ہی تواڈے سامنے زمین تے لیٹ جانا، میں تے رب دا او خلیل ہاں جنہیں رب دے حکم وچ کدی بھی دیر کیتی نہیں کیتی، جیڑا بھی رب والوں مینو حکم آیا میں او دیتے پورا اتریا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، اللہ فرماندے نے اساں جدوں بھی اپنے ابراہیم نو آزمایا ابراہیم او دے وچ پورا اتر کے وکھایا۔ ایتھے بھی جناب آکھیا کہ میں ملک الموت فرشتہ آیا تے تہاڈی روح قبض کرن واسطے آیا۔ حضرت ابراہیم علیہ السلام زمین تے لیٹ گئے تے 195 سال دی عمر دی اندر جناب والا اسرائیل نے جناب ابراہیم علیہ السلام دی روح جڑی ہے انہوں قبض کر لیا۔ خلیل اللہ اپنے رب دے مہمان بن گئے۔ سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے، سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے، ٹویاں دے وچ ٹیراں تھلے ہن شکل نہ چیتے آوے۔ نبی رب دا بڑا ہی سونا ہوندا ہے، قلعے والیو جے سونیاں نو موت نہ ہونی ہوندی تے رب دے نبیاں نو موت نہ ہوندی۔ 195 سال دی زندگی بسر کرن دے بعد پھر بھی نبی ابراہیم تے موت دا پیغام آیا ہے تے نبی سب تو سونا ہوندا ہے۔ جے سونیاں نو موت نہ آونی ہوندی، نبی یوسف نو موت نہ آوندی، نبی ابراہیم نو موت نہ آوندی، آمنہ دے لال نو موت نہ آوندی۔ پتہ لگا پاویں کوئی کالا تے پاویں کوئی چٹا ان موت دا پیغام آ کے رہے گا۔ سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے، ٹویاں دے وچ ٹیراں تھلے ہن شکل نہ چیتے آوے۔ اتھو ٹرن جنازے گبروਆਂ دے، گل پہن لباس فقیراں دا، پٹڑے تے لیراں جسم دیاں بس رہے نشان سریراں دا۔ ایتھے رونا پوے شہزادیاں نو تے مندائی حال وزیراں دا، ککھ اڈن لگاں پتیاں دے اے پھر ہنیر سویرے دا۔ ایتے آوندی تے دس دی سبنا نو بن جاندی آکام بنیرے دا، مالک جا قبری پیندے نی در وجدائی وس دے ڈیرے دا، جد کمائیں واسا کرنا ہے پھر کی چاہ محلو چہرے دا۔ فرمایا کہ میرا خلیل جن نے 195 سالہ زندگی گزاری تے اس نبی ابراہیم دی سب تو بڑی سنت جنہوں قربانی کیا جاندہ ہے۔ فرمایا کہ صرف اے ہوئی قربانی نہیں، میرے ابراہیم نے قدم قدم تے قربانیاں دیتی، بچپن تو لے کے جوانی تک، جوانی تو لے کے چیخا تک، چیخا تو لے کے بڑھاپے تک، بڑھاپے تو لے کے آخری عمر تک حضرت ابراہیم علیہ السلام نے ہر قسم دے دکھ نو، ہر قسم دی پریشانی نو خندہ پیشانی نال برداشت کیتا، رب دے حکم تے پورا اتر کے وخا دیتا، سبق دے دیتا کہ دنیا دے لوگوں کہ ہر قسم دی قربانی رب دے سامنے دینی پوے تے ابراہیم دریگ نہیں کردا تے دنیا دے لوگوں تسی بھی دریگ کرنا نہیں کرنا۔ اس واسطے صرف جانور دی قربانی کر لینا اے کوئی وڈا کام نہیں، جانور دی قربانی تے ہر بندہ کر لیندا ہے، پیسے جوڑ کے کر لیندا ہے، کمیٹی پا کے کر لیندا، قرض چک کے کر لیندا، جناب ایک نہیں 10 جانور 20 100 قربان کر لیندا، لیکن حقیقت وچ قربانی ہے وہ بندہ اپنے نفس نو قربان کر دے، اپنی دل دیاں جناب اپنے جسم دیاں شرارتاں نو قربان کر دے، اپنے جسم نو اپنے رب دے تابع کر دے وے جویں اللہ دے خلیل نے کر دیتا۔ جیڑا بندہ حضرت ابراہیم علیہ السلام دی سنت تے عمل کردیاں قربانی کردا ہے، جانور ذبح کردا ہے، پھر خلیل دیاں دوسریاں سنتاں نو بھی بناندا ہے،
وہی بندہ دنیا آخرت دے اندر کامیاب اور کامران ہوندا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے نو سیرت ابراہیم علیہ السلام جڑے میں 6-7 خطبے تواڈے سامنے بیان کیتے نے بالترتیب سارا واقعہ تواڈے سامنے پیش کیتا ہے۔ اے دے وچوں جو سانو سبق ملدے نے اللہ ساریاں تے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔